بولے سن تیرا مکھ پڑیا تے محبوبہ کتا کاریاں نے اعتراف سنی جدو پوچھیا جا کہ چن کولو اگو چلے بولیا صافے اس مکھ دا کم کی پوچھ لے میں تے کرنا آپ طواف میں تے کرنا آپ طواف یا تسے کہہ لو میں تے کرنا آپ طواف یا رب ہور نہ منگا تے میں جڑی ناشری پیش کرنی ہے وہ دا موضوع کچھ اس طرح ہے تو میں اس لیے اور بھائی سلیکٹ کر رہے ہیں یا رب ہور نہ منگات تھوں میں نو یار دے دیس پہنچا دے جیاں گلیاں چی تیرا دل بر ٹریا گلیاں دی سیر کرا دے سنی جنہ گلیاں چ جھاڑ دیر فرش دے انہ گلیاں دی خاک بنا دے آزم دے رب کرم کما